تے کئی پتر پیارے ماں دے، او کئی ویر بینا تے بایا دے، سب دے گے داغ جدایا دے، پڑھو لا الہ الہ۔ تے آپ فرما دینے کہ باپ مرے سر ننگا ہو دا، او باپ مرے سر ننگا ہو دا، تے ویر مرے کنڈ خالی، ماوا باج محمد بخشا، او ماوا باج محمد بخشا، کہ کون کرے رکھوا